ویکھنی ماں میں بدل گیا واں، ویکھنی ماں میں بدل گیا واں، روٹی ٹھنڈی کھا لینا واں، روٹی ٹھنڈی کھا لینا واں، گندے کپڑے پا لینا واں، غصہ سارا پی جانا واں۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ ڈبے دا منہ تھوڑا جہا سائڈ تے کرو، میرے والی سائڈ تے۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں، ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں ٹھنڈی چھاں، در در دھکے پین انہاں نوں مر جے جنہاں دی ماں۔ عظمت والدین والا عنوان ان لوگاں نوں سمجھ آئے گا جنہ دے ماپے صدارے پانی تو کوچ کر گئے نے۔ میری امی جان سمیت ذاکر بھائی، ناصر بھائی دے والدین سمیت دیگر احباب جنہ دے والدین اس دارے پانی تو کوچ کر گئے، دعا کرو اللہ سبنا دے والدین نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے، اللہ انہاں دے درجات بلند فرمائے۔ نئے عرضاں لا رہے ہیں، ماں ایک باغ بہشت دا بوٹا تے ماں اوے ٹھنڈی چھاں، در در دھکے پین انہاں نوں مر جے جنہاں دی ماں، ماں جیا غم خار نہ کوئی تے نہ کوئی جانے عظمت ماں دی، کسے بازاروں کسے شہر وچوں نہیں لبدی عظمت ماں دی، اور جتے لکھاں ہزاراں نے رشتے تیرے جگ اتے، پر نہیں رشتہ ناں دے ساک ورگا، پتر باویں زمانے دا لکھ ولی ہوئے، پر نہیں ماں دے پیراں دی خاک ورگا۔ ماں رخ ہے
جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر ماں رک گئے جنت دے باغ وچوں سائے اس دے بیٹھ کے جی لیا کر جے کر حوض کوثر دا مزہ چکھنائی پیر ماں دے دھو کے پی لیا کر اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا دو جہاں امام الانبیاء حبیب خدا محسن اعدا امام اعظم اور پوری امت مسلمہ دے قائد اعظم اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک پیارے محبوب پیغمبر تے درود شریف پڑھنا اللہ دی حمد و ثنا بیان کرنا اور سبنا احباب دا اس موسم اندر جمع ہوڑا اللہ سونا اپنی بارگاہ جلیلہ رفیع اندر مقبول و منظور فرمائے اس موسم اندر بولنا بھی مشکل ہے اور تساں احباب دا مل کر کے بیٹھنا اور سننا بھی بڑا مشکل ہے تو میں انشاءاللہ تعالی زیادہ توڑا وقت نہیں لواں گا ایویں مختصر جائے 45-50 یا انہوں تھوڑا جہا دگنا کر لو انہاں کافی ہے نا انشاءاللہ 1.5-2 گھنٹے انشاءاللہ کافی ہے نا آزمائش تھوڑی جی ہونی چاہیے اللہ پاک توڑا میں اس صرف گل تاں کیتی ہے کہ میرے ویریاں دے چہریاں تے مسکراہٹ آ جاوے فوت ہونے والے فوت ہو جاندے نے انہاں دی دعا واسطے بیٹھے ہیں اللہ پاک ذاکر بھائی اور ناصر بھائی سمیت جنہاں دے والدین عزیز و اقربا دوست احباب ٹر گئے اس دنیا تو اللہ سبنا دے دکھ ہلکے فرمائے اور ٹر جان والیاں نو اللہ سونا جنت اندر اعلیٰ مقام عطا فرمائے جدو تک بندے کول نعمت ہے نا ادو تک انسانی فطرت ہے کہ سانو او دی قدر نہیں ہوندی مثلا پاکستان سانو ملیا ساڑھے وڑکیاں بڑیاں آزمائشاں جھیلیاں لیکن سانو آرام نال سکون نال گھر بیٹھیاں جمیں آکھ دے ہونا چنگیر چ پکی پکائی مل گئی اسی طرح سانو پاکستان ملیا تے اسی یہ دی قدر کوئی نہیں کی تھی اسی طرح سانو دین اسلام ملیا صحابہ اکرام نے اہل بیت نے بڑیاں قربانیاں دیتیاں لیکن اساں کوئی قربانی نہیں دیتی سانو بڑے سکون نال اسلام ملیا تے اسی یہ دی قدر کی تھی اے دی بھی کوئی نہیں قدر کی تھی اسی طرح دیگر نعمتاں دی بھی مثال ہے لیکن جس نعمت دا ذکر میں کرن لگیاں ان نعمت ہے والدین والی جدو تک بندے کول ہووے ادو تک کو دی قدر نہیں ہوندی تے جدو بندے کولوں چھن جائے ادو بندہ ہاتھ ملدا ہے سوچدا ہے ویکھدا ہے کہ ہن کریے کی جائیے کیڑے پاسے جدو بندے دے والدین اس دار فانی تو کوچ کر جاندے نے
پھر طرح طرح دیاں مصیبتاں، طرح طرح دیاں مشکلاں، طرح طرح دے مشکلات دے پہاڑ بندے دے سامنے آندے نے۔ او پہاڑ جدو والدین زندہ سن تے والدین ڈھال بن کے اپنے بچے نو انہاں مشکلاں تو بچاندے رہے، ہن او ڈھال دنیا تو چلی گئی، یہ مشکلاں ساڑے سامنے آ گئیاں، سانو کوئی بچاون والا نہیں رہا۔ اس کر کے میرے ویر دنیا تے ہون تے قدر کر لو، اور اگر دنیا تو چلے جان تے انہاں واسطے دعا کر لو۔ یہ دو ہی گلاں سمجھانیاں نے اللہ دے قرآن وچوں۔ اللہ دا قرآن سنو محبت نال، اللہ کریم نے فرمایا جی وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ قرآن سنتے محبت دا اظہار کر، میں قرآن سناواں گا یا قرآن دے ترجمے اندر اشعار سناواں گا یا پھر واقعات سناواں گا، واقعات نو سمجھاون دی خاطر اشعار سناواں گا انشاءاللہ۔ مٹھی مٹھی جناب سیندی سیندی گفتگو ہوئے گی تاکہ گل اصلاح دے پہلو دی طرف ہو جائے، کیوں جو اصلاحی پروگرام ہے ساڈا مقصد ہے تبلیغ ہو جائے، اصلاح ہو جائے۔ اللہ پاک میری تواڈی اصلاح فرما دے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ میں قرآن دوبارہ پڑھا آخر تک مجمع لہلہا جائے۔ او یارو اے گرمی نو تے محسوس کر دیو، قرآن دی ٹھنڈک وی تے محسوس کرو نا۔ اے قرآن والا اے سی چلان لگیا او دی ٹھنڈک وی تے محسوس کرو۔ اللہ دا قرآن سن، میں قرآن پڑھا مینوں گرمی محسوس نہ ہوئے، تو قرآن سنے تینوں گرمی محسوس نہ ہوئے۔ اللہ دا قرآن فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ فرمایا فیصلہ تیرے رب دا، عبادت صرف اللہ دی طرف ہے، عبادت صرف اللہ دی طرف ہے۔ اللہ دی ہی عبادت کرنی چاہی دیئے، مشکلہ آمن تے تاں اللہ دی عبادت ہے، پریشانی آوے تے تاں اللہ دی عبادت ہے، والدین دنیا تو چلے جان تے تاں اللہ دی ہی عبادت کرنی ہے، اللہ نو ہی پکارنا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ادھا ترجمہ میں آسان لفظ اندر انج سمجھاندا چلا جاواں کیوں جو میں اپنی بولی بڑے ہی آسان طریقے نال انشاءاللہ تانوں سمجھانی نا اللہ دے فضل نال۔ اللہ اکبر، اللہ اللہ۔ اللہ ول لوکاں نو بلاندے رہواں گے، بھئی اللہ ول لوکاں نو بلاندے رہواں گے، توحید دیاں توحید سناندے رہواں گے۔ سارے موحداں سارے توحید پرستا، کوئی مسلک دا بھید باؤ نہیں، جڑا سمجھدا ہے کہ اللہ ہی اولادہ دیندا ہے، اللہ ہی مشکلاں ٹالدا ہے، سارے موحداں اللہ دے فضل نال اللہ ول لوکاں نو بلاندے رہواں گے، توحید دیاں توحید سناندے رہواں گے، توحید دیاں توحید سناندے رہواں گے۔ بھئی اللہ کلا مشکلہ آسان کردا، مہربانی اللہ مہربان کردا، مہربانی اللہ مہربان کردا، پیغام سارے جگ نو سناندے رہواں گے،
پیغام سارے جگ نو سناندے رہانگے توحیدیاں توحید سناندے رہانگے اگے اللہ دا قرآن بیان فرماندا ہے پہلے اللہ نے اپنی ہی عبادت دا حکم ارشاد فرمایا ہے نالی اگے اللہ دا قرآن فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا والدین نال چنگا سلوک کرنا ہے والدین نال احسان کرنا ہے احسان تو مراد اے ساڈا پنجابی والا احسان نہیں کہ احسان کیتا او دے بعد جتلاندے رہے او دے بعد بار بار تانے مار دے رہے فلاں موقع تے میں تیرے کام آیا فلاں جگہ تے میں تیرے کام آیا اے احسان نہیں احسان تو مراد نیکی ہے میں احسان دا مطلب سمجھانا پہلے اس آیت دا ترجمہ انج کر لئیے کہ بھائی بھائیاں دے دردی ہوندے تے بھائی بھائیاں دیاں باواں باپ نے سران دے تاج محمد اتے ماواں ٹھنڈیاں چھاواں ٹر جاون ماں پیو ٹر جاون جد ماں پیو پیارے وطنو چک مہاراں اجڑی حویلی نظریں آوے کنڈ دیتی جد یاراں یہ میری ماں بہن واسطے اگلا جملہ ہے ماں میرے مک پہ کے جاندے پیو مرے گھر ویلا شالا مرن نا ویر کسے دے اجڑ جان دہی میلا اللہ کو دعا کر لے اللہ جنہ دے ماں پہ ٹر گئے ذاکر بھائی ناصر بھائی دیگر جتنے احباب بھائی تشریف فرماؤ ندیم بھائی سمیت اللہ اکبر اللہ اللہ انہ دی نانی جان فوت ہو گئی ہیں اسی طرح دیگر جنہ دے احباب ویر بھائی دوست عزیز و اقربا فوت ہو گئے اللہ سبنا دے ماں پیانوں سبنا دے فوت شدگانوں کروڑ کروڑ جلت الفردوس عطا فرما آمین ثم آمین میرے ویر میں اللہ دا قرآن پڑھے ہے اللہ کریم نے فرمایا ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین نال احسان کر لیں چنگا سلوک کر لیں ذرا میرے ویر گل غور نال سن لیں احسان تو مراد کی ہے اللہ اکبر اللہ اللہ میرے تیرے پیر جگاں دے رہبر تے رہنما آمنہ دلال عرب کے در یتیم جناب محمد کریم صلی اللہ او درود دا کوئی بھی منکر میری مجلس اندر نہ بیٹھا ہوئے سونے نبی جی دا نام آوے درود پڑھ تیرا ایمان تازہ ہو جائے درود پڑھ تیریاں نیکیاں اللہ بدھاوے درود پڑھ اللہ تیرے گناہ مٹا دے وے میرے تیرے پیر جناب محمد کریم
صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم پیارے پاک پیغمبر نے فرمایا ہے تین اللہ دے ولی، اے پرانے دور دا وقت ہے، پرانے دور دا واقعہ ہے، حضور دی زندگی مبارک تو پہلے دا واقعہ ہے۔ پیارے پاک پیغمبر نے بیان فرمایا ہے کہ تین اللہ دے ولی، غور میری طرف کرنا، تین اللہ دے ولی جڑے نے نا وہ ایک سفر اندر جا رہے نے، ہن رات پہ گئی ہے، ادھر جناب ایک غار نظر آئی، فرماندے نے جناب ایتھے آرام کر لیں دیا، رات ایتھے بسر کر کے صبح ہوئے گی اپنے سفر تے روانہ ہو جاواں گے۔ ہن ایتھے رات ایک غار اندر جان دے ہونا، پہاڑ اندر غار ہویا کر دیے، او دے اندر آرام فرمان لگ گئے، ایویں رات ادھی راتوں ڈھال گئی ہے، ادھر جناب اللہ اکبر اللہ اللہ، ایک پہاڑ تو پتھر بھاری چٹان سرک دی آندیاں آندیاں ایک غار دے منہ اگے آ جاندی ہے۔ اے تینوں اللہ دے ولی بولے کہندے نے جناب اللہ اکبر اللہ اللہ، اللہ کو دعا کریے، اپنی اپنی نیکی گنائیے، اپنی اپنی نیکی دا واسطہ دئیے، نیکی دا واسطہ دینا جائز ہے۔ اللہ اکبر اللہ اللہ، اپنے اللہ نو آکھیے اللہ فلان نیکی تیری رضا دی خاطر کیتی ہے، اللہ اگر تینوں منظور ہے، اگر اللہ تینوں مقبول ہے، اللہ پھر ساڈی اس مشکل تو پریشانی تو نجات عطا فرمائے۔ اللہ اکبر اللہ اللہ، دو اللہ دے ولیاں نے دعا کیتی ہے، انہاں نے اپنی اپنی نیکی گنائی ہے۔ میرے مضمون نالو گل ملدی نہیں، اس کر کے وہ پھر کدی سے انشاءاللہ میں اپنے مضمون دی بات بیان کرا، اے نہ ہوئے میں ٹائم پاس کر کے مولوی صاحب چلے گئے۔ میں توانوں کوئی بات سمجھانا چاہنا، میں توانوں کوئی گل سمجھانا چاہنا اللہ دے فضل نال۔ ادھر جناب اے تیسرا اللہ دا ولی بولیا کہندا اے اللہ تو جانی جانے، اللہ تو چنگی طرح دلاں دے راز جانن والا ہے، علیم بذات الصدور، دلاں دے بھید جانن والا ہے۔ اللہ تینوں پتہ ہے میری روٹین دا ہے، سارا دن کام کار کردا ہے، اپنا مال تے ڈنگر چراندا ہے، او دے بعد شام ہو جاندی ہے، دودھ دھو کے دودھ چو کے ادھر جناب اللہ اکبر اللہ اللہ، اپنے پہلے سب تو اپنے والدین نو دودھ پلاندا ہے، او دے بعد اپنے بیوی بچیاں تے غلاماں نو دودھ پلاندا ہے۔ لیکن ایک دن انج ہویا ہے کہ مینوں شہر اندر کدھر جناب کم انج دا پیا کہ جناب وقت زیادہ گزر گیا تے میں جناب ادھر بیوی بچے دودھ تو بلک رہے نے، غلام دودھ دا انتظار کر رہے نے، میں دودھ دھویا دودھ چویا تے جناب برتن اندر اپنے بڑھڑے والدین واسطے ایویں او جناب برتن لے کر کے گیا دودھ والا ہے۔ اللہ اکبر اللہ اللہ، اللہ تو جاندا ہے بچے بھوک تے تنہی نال بلک رہے نے، پر میں انہاں نو دودھ نہیں پلایا۔ میری بیوی چاہندی ہے میرے بچیاں نو دودھ مل جائے، سانو دودھ مل جائے، ساڈے غلام چاہندے نے سانو دودھ پین نو میسر ہو جائے، مگر اللہ تو جاندا ہے، تو جانی جانے، میں او دودھ دا پیالہ لیا اپنے ابے تے امی دے کمرے اندر چلا گیا۔ اللہ میں وعدہ کیا میرے بڑھڑے والدین سو چکے نے، آرام کرن لگ گئے نے، انہاں دی اکھ لگ گئی ہے، اللہ میں انہاں نو اٹھاونا برداشت نہیں کیتا، نہیں سوچیا بڑھڑے وارے نیندراں وی تے کدی کدی آیا کردیاں نے، اگر ان جگہ دیتا پھر شاید انہاں نو نیندر آوے نہ آوے، آرام کر سکن نہ کر سکن، اس کر کے اللہ سونیا میں اپنے بیوی بچیاں دا خیال نہ کیتا، ایویں دودھ دا پیالہ لے کے ایویں جناب اللہ سونیا میں انہاں دے سرہانے کھڑا رہا، میں کیا چلو کوئی گل نہیں، بڑھڑے وارے دی نیندر بھی گھنٹہ دو گھنٹہ ادھی رات اس تو زیادہ نہیں ہوندی، اللہ سونیا ہون جاگ دینے انہاں نو دودھ پلا دیواں۔ اللہ اکبر اللہ اللہ،
اللہ ادھر میرے بچے میری بیوی غلام دودھ تو بغیر ہی سو گئے تھے میں جناب ساری رات انہاں دے سرانے کھڑا رہا انتظار اندر سویر ہوئیے پہلے اپنے والدین نو دودھ پلایا او دے بعد اپنے بیوی بچیاں نو دودھ پلایا اللہ تیری بارگاہ اندر اے میں نیکی پیش کرداں اگر تینوں منظور ہے اگر تینوں مقبول ہے کیوں جو خاص تیری رضا دی خاطر کیتی ہے احسان کیتا ہے اپنے والدین نال خاص تیری رضا دی خاطر کیتا ہے اللہ سونیا دروازہ کھول دے پہلے تو اللہ دے ولیاں نے جدو نیکیاں گنائیاں تھوڑا تھوڑا دروازہ کھلیا مگر نکل نہ سکے جو ہی تیسرے اللہ دے ولی نے دعا کیتی ہے اللہ نے غار دا منہ کھول چھڑیا اللہ نے نکلن دا راستہ بنا چھڑیا اس کر کے میرے ویر احسان کرنا ہے تینج دا کرنا ہے نیکی جتلانی نہیں نیکی کرنی ہے ماں پیاں دے نال ہی نہیں کسے دوست سجن نال کسے بھی رشتہ دار نال اللہ اکبر نیکی کرنا میں او دے بعد جتلان دا پھریں ایک کوئی نیکی نہیں ہے اے الٹا گناہ بن جائے گا الٹا اے نیکی کرنا تیرے سر تیرے گڑ بہ جائے گی اللہ اکبر اللہ اللہ سن میرے ہیر توجہ فرمانا ہے اس کر کے تے میں محبت نہ لرزا لانا ہے اللہ اکبر اللہ اللہ اگے اللہ کریم نے فرمایا ہے يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ دا قرآن بولیا ہے اے میرے بندے جدو تیرے بڑھڑے والدین وچوں احدہما دوما وچوں ایک او کلاہما یا دومی میں جناب بڑھاپے دی عمر نو پہنچ جان تے کرنا کیے انہاں دی خدمت کرنی ہے او کوئی گل کرن فلا تقل لهما اف انج نہیں آکھنا ابا تو پرانے زمانے دا اما تینوں تے کچھ پتہ ہی نہیں ہے آج دی نویں پوند اسی ڈیجیٹل زمانے اندر زندگی گزارن والے ابا اما تینوں تے پتہ ہی کچھ نہیں ہے اوف تینوں تے گل سمجھ ہی نہیں آئی او ہو تینوں تے گل سمجھ ہی نہیں آئی فلا تقل لہما اوف دا ترجمہ ایو بنے گا کہ والدین دی گل نو انکار دینا انہاں دی گل تے ہوں کر دینا یا اوف یا او ہو دے الفاظ بول دینا اللہ کریم نے فرمایا ہے وَلَا تَنْهَرْهُمَا یہ بلوانے والے آئے یہ میرے ویر میرے بھائی اردا گرد تو تشریف لانے والے یہ معززین گل سمجھ لے اللہ فرما دے نے جھڑکنا تے دور اف تک بھی اپنے والدین نو نہیں آکھنا ہے اف تک بھی نہیں آکھنا ہوں تک بھی نہیں آکھنا بلکہ گل کرنی ہے بڑے ہی نرم لہجے نال گل کرنی ہے وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا بڑے نرم لہجے نال اپنی نرمی والا پہلو جھکا کر کے گل کرنی ہے ایتھے نال ایک واقعہ سناندا چلا جانا ہے جان دے اولا حضرت اویس قرنی سب کو رحمت اللہ علیہ پیارے محبوب پیغمبر دی جناب حضور اینا دی زندگی اندر ہی اپنی رسالت دا اپنی نبوت دا اعلان فرما دینے اللہ اکبر اللہ
اللہ ہے۔ پیارے پاک پیغمبر